عظيم وجليل جن نبی نہ ولی گناہ نگی متکلم اسلام قاری محمد دیب رحمت اللہ علیہ فرمائی چھو خود نبی خور دا جنت نہ جوڑا ما بین بیتی و منبر روضت من ریاض الجنہ حضور چکم دے خفت دا جنتی خورا دا سے تمام پیغمبران ومنہا خلقناکم وفیہا نعیدکم کہ تمام مفسرین لکلی چکم زے کہ دا انسان وجود پروتی او خخشی اقا زین اقدے دا اگر خورا گشتی مشکات شریف کتاب الجنائز کے لائشی بھی بے روایت دے چیو حبشی خقیدہ و در من در سمین کے امام شنقیتیہ شنقیتیہ تو الموالک دے وغی مدینی منوری تا ترجیم ورکی ومکہ مکرمہ بالی دا روایت تم موجود دے او مشکات کتاب الجنائز کے مستچی او حبشی خقیدہ حضور دے رہے دے ودا سوک دے ودا خدا حبش سوک دے ودل تک خقیدی وی بختور سرے دے چھ پیدا پا حبشو کی دے او خور دا مدینی منوری دے نخدے دل تک خقیدی نیو خود نبی خور جنتی وی او پا جنتی خور کی دے گناہ تصور نشتا دے وجن جنت تا بیا انسان الازی چھ گناہ بینی دا دخول اولی اردوائی او بیا با اغا سڑے زی چی اغا وساطم من المسلمینی دکو مسلمانان انہا گناہنگار سڑے ہو گناہوں نے اللہ یا معاف کی او یا ورد جہنم کی اسی زی لو جی صفاش جنت تا بزی گناہنگار با جنت تا نزی دے با یا اللہ معاف کی او یا ورد پا جہنم عذاب ور گئی نو جہنم پا جنت کے تصور دا گناہ نشتا دا دی وجہ نا جنتی خوری نا دا نبی وجود جوڑ دینو زکا پکی دا گناہ تصور نشتا او بلدہ پا دربار الہی کی حاضر ولاری یو پا دربار الہی کی نبی حاضری کان عبداللہ کان نکترا تو سدہ خود عبادتوں کا گویا چھتا اللہ وی نی نو اللہ لی دل خو چاکڑیو سا پوری نی دی خو ممکن دی البتہ دا حیعت و کیفیت دا دا نبی کی ریشی چاگا عبادت کی نتبوے گی نی خودے ہی اور سوک چی خودے ہی نی یا دا چاپ دربار کی سوک ویاری نتی دا آگا مخالفت کی گی دستر کی درب برابر اور بیا پا اطاعت ربی کے نبی پا عالی و کامل مقام دے دا نبی نا گناہ نکی گی ذکر دے ار وقت دربار الہی کی حاضر ولاری یا پا درے ممانا حضوری دائمی ورتا یا پا درے ممانا ملالقاری وی پا مقام دا مشاہدہ و معاینہ کی وی دا دی وجہ نا آئی ٹو آئی ستر کی پستر کی چسڑے سوکی نہیں دے دا آگا مخالفت نہیں شکولے پختانم وی وی ستر کی دستر گونا شرمی لی دا دی وجہ نا نبی 24 گھنٹے پا دربار الہی کی گناہ کی نکی گی اور درے موجا علماء بشمار وجہ خولی خدا زمان خواہ رزقے ویم چھ دا نبی احفاظت اللہ کی لقد ہم بھی وہم بھی لولا ارہا برہان ربی زلیخی ویچی اسک ما سرا خشی خودے دا سے نظام چلو دا حفاظت دیوسف علیہ السلام چھ اللہ رب العزت حفاظت ہوگا